اس در تیرے دا قرآن ٹکا اگلا چھوڑی دروازے کو اس در تیرے دا قرآن ٹکا اگلا چھوڑی دروازے کو جس در تیرے دا قرآن ٹکا اگلا چھوڑی دروازے کو جس در تیرے دا قرآن ٹکا اگلا چھوڑی دروازے جس در تیرے دا قرآن ٹکا اگلا چھوڑی دروازے کو جس در تیرے دا قرآن ٹکا اگلا چھوڑی دروازے کو جس در تیرے دا قرآن ٹکا اگلا چھوڑی دروازے کو جس در تیرے دا قرآن ٹکا اگلا چھوڑی دروازے کو جس در اگلا چھوڑی دروازے کو جس در تیرے دا قرآن ٹکا اگلا چھوڑی دروازے کو جس در تیرے دا قرآن ٹکا اگلا چھوڑی دروازے کو جس گھر تیرے دا قرآن ٹکا اگلا چھوڑی دروازے گھر بار دا مقصد ایک پاسے غلام جہاد ادا کیا گھر بار دا مقصد ایک پاسے غلام جہاد ادا کیا اشتركوا
لا جوري دروازے کو اسباد نبی سلومت دا اسباد نبی سلومت دا ہم جیل دا ایمان بٹا گلا چوڑی دروازے کو لہد قرآن بٹا گلا اسباد نبی